ساریاں صحابہ دا امام ابو بکرے، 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 اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، رتبہ بلند ویکھو پہلے دیوانے دا، شمع رسالت دے اس پروانے دا، رتبہ بلند ویکھو پہلے دیوانے دا، شمع رسالت دے اس پروانے دا، روزے وچ جیندا ہے قیام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، کون ہے جو پہلا پہلا بنیا رفیق سی، کیتی جائے نبوت دی پہلی تصدیق سی، کون ہے جو پہلا پہلا بنیا رفیق سی، کیتی جائے نبوت دی پہلی تصدیق سی، نسلاں نو دسیو دا نام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، میری ابو بکر دا سچ دا حریف ہے، اج تائیں صدیق کولوں جنوں تکلیف ہے، میری ابو بکر دا سچ دا حریف ہے، اج تائیں صدیق کولوں جنوں تکلیف ہے، کفر دا کیتا پیا جام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، عشق ابو بکر تے ابو بکر عشق زندگی صدیق بن کفر تے فسق، عشق ابو بکر تے ابو بکر عشق زندگی صدیق بن کفر تے فسق، کالے نو دسا کے اسلام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، منگ نہیں تا اللہ کولوں عشق صدیق منگ، عاشق رسول دی غلامی دی توفیق منگ، منگ نہیں تا اللہ کولوں عشق صدیق منگ، عاشق رسول دی غلامی دی توفیق منگ، عشق نبی دا میٹھا جام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، پٹیا لباس جیدا اللہ سے پسند کرے، پاؤ سارے نوری اللہ آپ چاپا بند کرے، پٹیا لباس جیدا اللہ سے پسند کرے، پاؤ سارے نوری اللہ آپ چاپا بند کرے، ایسا تیرا رتبہ مقام ابو بکرے، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا، ساریاں صحابہ دا امام ابو بکرے، ساریاں صحابہ دا امام ابو بکرے، اللہ دا خصوصی نام ابو بکرے،
बकरे सारियां साहबा दा इमाम अबू बकरे सारियां साहबा दा इमाम अबू बकरे किवें तैनू लिखां दस किवें समझावां मैं अरशद शान तेरी किवें सुनवावां मैं किवें तैनू लिखां दस किवें समझावां मैं अरशद शान तेरी किवें सुनवावां मैं अल्लाह तैनू भेजदा सलाम अबू बकरे सारियां साहबा दा सारियां साहबा दा इमाम अबू बकरे सारियां साहबा दा इमाम अबू बकरे अल्लाह दा खुसूसी इनाम अबू बकरे सारियां साहबा दा इमाम अबू बकरे सारियां साहबा दा इमाम अबू बकरे